السلام علیکم دوستو، پروگرام چونڈیاں دے نال میں ہاں تہاڈا مزمان حکیم احمد نعیم ارشد، تے میرے نال موجود نیں چاچا خیر دین۔ اج ساڈا پہلا پروگرام اے۔ چاچے ہوراں دا تھوڑا جیہا تعارف ہووے گا تے نال انڈو پاک میچ دے بارے چ کجھ گلاں باتاں ہون گیاں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ کی حال اے پتر؟ جی چاچا جی، میں ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ او پت، میں وی ٹھیک ای آں۔ کی دساں، راشے توں بعد کی حال ہویا میرا، توں پتہ ای نئیں لیا۔ کتھے گواچ گیا سی؟ چاچا جی، میں ایتھے ای ساں، بس زندگی دی نس بھج وچ پھس گیا ساں۔ جدوں چینل شروع کیتا تے چیتا آیا کہ جیویں چاچے خیر دین نال گلاں باتاں کردے ساں، کیوں نہ اوہناں نوں آن ایئر کیتا جاوے۔ پت، تیری مرضی اے، جو مرضی آ کر لے۔ ہائے، ہائے، ہائے۔ ہن تے نہ اوہ گلاں رہیاں تے نہ اوہ باتاں رہیاں پت۔ راشے نے زندگی دا سواد ای مکا دتا اے۔ کی کرنا؟ تے توں انڈیا پاکستان دے میچاں دی گل کرنا۔ انڈیا پاکستان دا میچ جدوں وی ہوندا اے، انج لگدا اے جنگ ای لگ گئی اے۔ لوکی سمجھدے نیں گیند راکٹ اے تے بیٹ راکٹ لانچر اے۔ ایہدے نال تباہی ہونی اے، ہور کجھ نئیں۔ لوکاں نوں کھیڈ نوں کھیڈ سمجھنا چاہیدا تے چنگی کھیڈ دا مزہ لینا چاہیدا۔ اوہ بھاویں انڈیا چنگا کھیڈے، بھاویں پاکستان چنگا کھیڈے تے بھاویں بنگلہ دیش تے بھاویں افغانی چنگا کھیڈن، مزہ لینا چاہیدا۔ چاچا جی، تسی ہالی وی سگریٹ پیندے او؟ سگریٹ چھڈ کیوں نئیں دیندے؟ او پت، او بڈھے وارے دا ایہو ای تے سہارا اے، سگریٹ ای بس۔ یا کتے کوئی نیانا حقہ تازہ کر دے تے گزارا ہو جاندا اے۔ رب سچا تہانوں صحت تندرستی دیوے چاچا جی۔ ایہہ بڑیاں سوہنیاں تساں گلاں کیتیاں کہ کھیڈ نوں کھیڈ سمجھنا چاہیدا اے۔ میرا اک شعر اے کہ گل سن یار گوانڈھی بھائیا، تھوڑا نیڑے ہو، کیونکہ اج کل دیوالی دے دن وی نیں کہ گل سن یار گوانڈھی بھائیا، تھوڑا نیڑے ہو، 100 بمباں دے نالوں چنگی اک دیوے دی لو۔ اوہ گوانڈھی بھاویں انڈیا اے، بنگلہ دیش اے، افغانستان اے یا کوئی وی اے، ایہہ میسج ساریاں لئی اے کہ بمباں نالوں دیویاں دی لو چنگی اے، نفرت نالوں پیار چنگا اے، محبت چنگی اے۔ تے جاندے ہوئے بابا جی، تسی اج پہلا دن اے، تھوڑا ٹائم لواں گے لوکاں دا اسی، تے تسی کوئی اپنا میسج، کوئی پیغام دینا چاہو لوکائی نوں؟ پت، ساڈا کی پیغام یا سنیہا ہونا اے؟ ایہو ای سنیہا جیہڑی گل اگے کیتی آ۔ تے اسی جدوں کوڈی کھیڈدے سی یا ویکھدے سی تے چنگے جپھے دی بڑی کھل کے تعریف کردے سی۔ دلاں وچ چاء ہوندے رہے نیں بئی ساڈا پنڈ یا علاقہ جت جائے، پر کوئی نئیں۔ جیہڑا چنگا کھیڈدا سی، اوہ جت جاندا سی۔ اس لئی پیار ضروری اے، محبت ضروری اے، نفرت کوئی شے نہیں اے پت۔ جنگاں نال کجھ نہیں لبھدا، پیار نال ای لبھدا۔ تے کھیڈاں دے میداناں چ وی پیار ای سوہنا لگدا۔ وقتی طور تے جتن واسطے نس بھج نوں نفرت تے نہیں نا آکھیا جاندا پت۔ جی بابا جی، بالکل تسی بجا فرما رہے ہو۔ تے اسی جان توں پہلاں دو شعر میں اپنا ویکھن والے جنے وی ساڈے لوک نیں، اوہناں دی سیوا چ پیش کراں گا انڈو پاک دے حوالے نال کہ اک دوجے دیاں گینداں پچھے نسدے رہن، رب کرے ایہہ مکھڑے انج ای ہسدے رہن، تے مک جاون ایہہ رولے جنگ تے نفرت دے، دوہاں پاسے لوکی ہسدے وسدے رہن۔ تے ایہدے نال ای دوستو، اپنے مزبان حکیم احمد نعیم ارشد نوں اجازت دیو۔ اگلی واری کسے نویں موضوع تے میں تے چاچا خیر دین، چاچا خیرو، تہاڈی سیوا چ ضرور حاضر ہوواں گے۔ اودوں تک لئی اللہ دے حوالے، جیوندے تے وسدے رہو۔